اللہ دی قسم رات دی تنہائی ہوے مصلی تے کلا بیٹھا ہوے تے رب نال کدے گل تے کر کے ویکھی او کدی واپس نہیں موڑیا کردا او کدی دھتکاریا نہیں کردا او پچھلیاں یاد نہیں کروایا کردا او پچھلے تانے نہیں ماریا کردا او تے کہندا ہے آ جا آ جا آ جا رات تے جڑے مردی پیر اندر آ جا زندگی سے جڑے مردی پیر اندر آ جا بڈھائیں تاں بھی آ جا جوانیں تاں بھی آ جا بچائیں تاں بھی آ جا جس عمر وچ تیرا دل کردہ تو اس عمر ہی آ جا میں تینوں واپس نہیں موڑیا کردا اللہ اکبر اللہ آ جا مانگ لے جو کچھ چاہنا ہے آ جا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بھوکے غیران دے کیوں جانا ہے پڑھ لا الہ الا اللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون وقال الله تعالى في مقام آخر ومن ورائهم برزخ إلى يوم يبعثون حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی بادشاہی رکوع دلائق سجود دلائق عبادت دلائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء رشک صبح و مساء آبشار ضیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے میرا خیال ہے حضرات محترم قرآن پاک دے جس مقام نو میں تلاوت کیتا ہے 30واں سپارہ ہے سورہ التکاثر ہے اللہ رب العزت نے عالم برزخ دا ذکر فرمایا ہے یہ آیت اکو صورت اندر اکو مقام تے اللہ تعالیٰ نے 2 مرتبہ دہرائی پہلے آکھیا کلا سوف تعلمون خبردار ان قریب تانوں پتہ لگ جائے گا تسی جان لو گے تواڈے علم اندر بات آ جائے گی پھر وہی الفاظ دہرائے ثم کلا سوف تعلمون پھر خبردار کہ تانوں علم ہو جائے گا پتہ لگ جائے گا سیدنا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ما فرماندے نے کہ انہاں 2 آیات اندر اللہ رب العزت نے ایک آیت اندر عالم برزخ دا ذکر فرمایا ہے اور دوسری آیت اندر اللہ رب العزت نے
آخرت دا ذکر فرمایا ہے۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس آیت دے نازل ہون تو پہلے اسی عذاب قبر دے حوالے نال کچھ شک اندر مبتلا سا، جدو اے آیت نازل ہوئیے تے سانو یقین ہو گیا کہ قبر اندر مردے نو آسانی بھی پہنچ دیئے تے قبر اندر مردے نو عذاب بھی پہنچ دا۔ اس واسطے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا بے شک قبر یا تو جنت دے باغاں وچوں ایک باغ ہے یا پھر جہنم دے گڑھیاں وچوں ایک گڑھا ہے۔ اللہ کی دعا ہے جتنے نیک مسلمان اس دنیا تو رخصت ہوئے نے اللہ ساریاں دی قبر نو جنت دا باغ بنائے، اور جتنے گناہگار سن اللہ تعالیٰ انہاں دیاں لغزشاں خطاواں گناہ سیئات معاف فرما کے اپنی رحمتاں دا نزول فرمائے۔ ہزی تے اٹھے بیٹھے آنا بڑے سکون نال بڑے آرام نال، کوئی فکر نہیں کوئی فاقہ نہیں۔ اگلے جڑے قبری ٹر گئے نے وہ ساڈیاں دعاواں دے محتاج نے، کس قدر خوشی مل دیئے قبر والیاں نو جدو انہاں دے حق اندر کوئی دعا کردہ ہے، ایدہ اندازہ نہیں لگایا جا سکتا۔ تو بہرحال قبر دے اندر ثواب دا بھی سلسلہ ہے، قبر دے اندر عذاب دا بھی سلسلہ ہے۔ انسان دی زندگی 5 مراحل تے مشتمل ہے۔ سب تو پہلا مرحلہ اور سب تو پہلا عالم جنہوں عالم ارواح آکھیا جاندہ ہے، وہ پہلا مرحلہ انسان دی زندگی دا ہے جدوں اللہ تعالیٰ نے تمام روحانوں اپنے ہاں جمع فرمایا۔ آدم تو لے کے قیامت تک آن والے ہر انسان دی روح نو اللہ نے اپنے کول بلایا، جنہوں عالم ارواح دے اجلاس دا نام دیتا گیا، اور قرآن نے اس اجلاس دا ذکر کیتا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ اللہ تعالیٰ نے ساری روحاں کو وعدہ لیا اپنی مشکل کشائی دا، اپنی حاجت روائی دا، اپنے رب ہون دا، اپنے دستگیر ہون دا، اپنے داتا ہون دا۔ اے عالم ارواح ہے جنہوں انسانی زندگی دا پہلا جہان آکھیا جانا۔ تے انسانی زندگی دا دوسرا جہان جنہوں عالم بطن کیا جاندہ ہے کہ انسان ماں دے پیٹ دے اندر جڑا وقت گزار دے 8 ماہ 9 ماہ انہوں عالم بطن کیا جاندہ ہے۔ اور تیسری زندگی وہ ہے جڑی اسی اس وقت گزار رہے ہیں عالم دنیا، اور اس زندگی تو بعد اگلی جڑی زندگی ہے وہ چوتھا مرحلہ ہے جڑی قبر دی زندگی ہے جنہوں عالم برزخ آکھیا جاتا۔ اور اس عالم برزخ دے اندر قیامت آن تک رہنا پڑے گا، پھر اس تو بعد عالم آخرت دیواری آئے گی تے قبراں چوں اٹھا کے اللہ دے ہاں دوبارہ پیش کیتے جاوا۔ اے 5 عالم نے انسان دی زندگی دے 5 مرحلے نے۔ قرآن پاک دی جڑی آیت میں تلاوت کی تھی، اللہ رب العزت نے اس آیت اندر عالم برزخ دا نشاندہی فرمائی۔ عالم برزخ دے اندر ثواب بھی ہے تے عالم برزخ اندر عذاب بھی ہے۔ قبر اندر جیڑا بندہ سکون اندر ہے، آرام اندر ہے، پریشانی کوئی نہیں، گھبراہٹ کوئی نہیں، انہوں کیا جاندہ ہے جی ثواب قبر۔ تے جیڑا بندہ قبر اندر پریشانیاں دے اندر مبتلا ہے انہوں کیا جاندہ ہے عذاب قبر۔ میں آج دے خطبہ جمعہ دے اندر
سواب قبر دے حوالے نال قبر دے اندر جڑا مسلمان ایمان والا انسان ہے او دے نال معاملہ کس طرح دا پیش آئے گا میں انشاءاللہ اس حوالے نال گفتگو کراں گا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت تانوں سارے نوں عمل دی توفیق عطا فرمائے. میرے اور دوسران دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینہ پاک تے نازل مالا اللہ تعالی دا قرآن پہ اعلان کر دے فرمایا کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون. فرمایا کائنات دے لوگوں ان قریب توانو عذاب قبر دے بارے تے ثواب قبر دے بارے علم ہو جائے گا. ان قریب اپنی آنکھاں دے نال عذاب قبر ویکھ لیں گا. ان قریب اپنی آنکھاں نال ثواب قبر ویکھ لیں گا. ان قریب اپنی آنکھاں دے نال عالم برزخ دے اندر نظارہ پیش کریں گا. اپنے آپ نو ویکھے گا قبر دی تنگو تاریک کوٹھڑی دے اندر. اللہ اکبر اللہ. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام سیدنا برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کنساری دے جنازے دی اندر اسی ٹر گئے نبی پاک دے نال ٹر گئے تے نبی پاک علیہ السلام قبر دی کول جا کے میرے نبی بہ گئے. اجے جنازہ آیا نہیں اجے میت آئی نہیں تے صحابہ کرام نے قبر نکالی ہوئی ہے تے میرے پیغمبر آپ بھی بہ گئے قبر دے کول تے اپنے یاراں بیلیاں نوں بھی قبر دے لاگے بٹھا لیا. صحابہ کرام فرماندے نے ساڈے وچوں کسے بندے دی آواز نہیں نکلدی پئی خاموشی تاری قبرستان دی اندر تے میرے پیغمبر اس انصاری دی قبر دے قریب بہ گئے تے میرے نبی دی ہاتھ اندر ایک لکڑی دا ٹکڑا میرے پیغمبر دے ہاتھ اندر تے نبی پاک بہ گئے زمین تے زمین تے نبی پاک لکیراں کھچن لگ پئے. لکیراں کھچ دیاں میرے پیغمبر نے فرمایا ہے میرے صحابہ جی محبوبہ فرمایا اس قبر واسطے تیاری کر لو. اس قبر دی عذاب تو اللہ دی پناہ منگیا کرو. اس قبر دے عذاب تو اللہ دی پناہ منگیا کرو. کون کہہ رہی ہے میرے نبی فرما رہے نے کتھے بہ کے فرما رہے نے قبر دے کول بہ کے فرما رہے نے میں اپنے انداز اندر نکاح کرنا ہاں کائنات دے لوگوں قبر دے اتے جا کے بیٹھ جانا تے اپنی آخرت نو یاد کرنا. اے بھی میرے پیغمبر دی سنت ہے. قبر دے کول بہ کے اپنی قبر نو یاد کر کے آنسو بہا لینا اے بھی میرے پیغمبر دی سنت ہے. جایا کرنا اپنے ماں باپ دی قبر تے جایا کرنا اپنے رشتہ داراں دی قبر تے جا کے بیٹھیا کرتی آنسو بہایا کرتی اپنی قبر نو یاد کریا کر. ایک ساتھی پہ کہندے سن ماں دے حوالے نال اللہ اکبر اللہ ہو جے ٹر گئی قبر اندر اوے بندے ماں نہیں لبنی اوے ویرا ماں نہیں لبنی جے ٹر گئی قبر اندر اوے چلے ماں نہیں لبنی اوے ویرا ماں نہیں لبنی. اللہ رولا میں گا ستاوے
گا جے دل ماندا دکھاویں گا رولاویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا اے ہو جئی جگ اندر کوئی ٹھنڈی چھان نہیں لبنی اوے ویرا ماں نہیں لبنی اللہ اکبر میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے قبر دے نزدیک بیٹھ کے سب تو پہلی گل کی تھی آقا فرماندے نے بیلیو اس قبر واسطے تیاری کر لو تے پھر میرے پیغمبر نے نیک بندے دے سفر آخرت دے بارے اندر ارشاد فرمایا آقا فرماندے نے جدوں نیک بندے دی موت دا وقت آمدنا تے نیک بندے دے کول آسمان تو دو فرشتے آمدے نے اجے موت دا فرشتہ نہیں آیا تے آسمان تو اللہ تعالیٰ والو دو فرشتیاں دی آمد دیئے اے دو میں فرشتی آسمان تو جنت دا کفن لے کے آمدے نے تے جنت دی خوشبو لے کے آمدے نے ایک فرشتے دے ہاتھ اندر جنت دا کفن ہوندے ایک فرشتے دے ہاتھ اندر جنت دی خوشبو دیئے تے میرے پیغمبر فرماندے نے مرن والے دے تھوڑا جا دور آ کے بیٹھ جاندے نے اے بیٹھدے نے تے اتھوں موت دا فرشتہ آ جاندا ہے تے موت دا فرشتہ کہ جس بندے دی موت آنی ہوندی ہے نام قرآن پہ بیان کردہ ہے فرمایا الذین تتوفاہم الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم یقولون سلام علیکم موت دا فرشتہ آمدہ اس بندے دے کول آکے سب تو پہلے سلام کردہ ہے اے بندہ سلام دا جواب دیندہ ہے تے میرے پیغمبر فرماندے نے مومن بندے دی موت انجام دیئے مومن بندے دی روح انج قبض ہوندی ہے جویں پانی دی مشک وچوں پانی ڈگدا نظر آندا ہے بڑے آرام نال بڑے پیار نال بڑی محبت نال بڑی الفت نال سلاماں پیش کردیاں دی روح نو قبض کیتا جاندا ہے موت دا فرشتہ دی روح نو قبض کردا ہے تے او جڑے دو فرشتے آئے بیٹھے نے نا جلدی جلدی یہ دی روح نو موت دے فرشتے دے ہتھوں پکڑ دے نے جدے کول کفن ہے او جنت دا کفن دی روح نو پہنامدا ہے جدے کول خوشبو ہے اور جنت دی خوشبو ہے دی روح دے کفن تے لگا دیندا ہے پھر دی روح نو جناب جنت دے کفن اندر لپیٹ کے جنت دی خوشبو لگا کے آسمان وال سفر کرنا شروع کر دیتا جاندا ہے زمین تو لے کے آسمان تک جتھے جتھے دی روح جاندی ہے اللہ دے فرشتے سلاماں پیش کر دینے تے نال کہندے نے کیڑا بندہ جا رہا ہے جس بندے دی روح وچوں خوشبوواں پھیلیاں پیاں نے تے اللہ دے فرشتے اس بندے دا نام دس دینے اے فلاں بندہ اے بڑا نیک بندہ سی اللہ نال ملاقات دا ویلا آ گیا ہے تاں دی روح نو لے کے تے آسمان وال جانے پیا نبی پاک فرماندے نے پہلے آسمان دا دروازہ کھٹکھٹایا جاندا ہے پوچھیا جاندا کون آیا ہے تے دسیا جاندا ہے فلاں اللہ دا نیک بندہ جنت دے وچوں دا کفن لے کے گیا جنت دے وچوں دے لئی خوشبو لے کے گیا تے اے دی روح نو لگا کے تے آسماناں ول جانا چاہنے آ پہلے آسمان دا دروازہ کھلدا ہے تے آقا فرماندے نے آسمان دے فرشتے اس روح دے نال ہو جاندے نے اس روح نو دوسرے آسمان تک چھوڑ کے آمدے نے ویکھنا نیک بندے دا پروٹوکول ویکھنا نیک بندے دے سلاماں کیویں ہوندیاں پیاں نے نیک بندے دی روح نو پہلے آسمان دے فرشتے دوسرے آسمان تک نال چھوڑن پہ جاندے نے پھر آقا فرماندے نے دوسرے آسمان تے بھی معاملہ آمدا ہے دوسرے آسمان دے فرشتے بھی نال مل دے نے او تیسرے آسمان تک چھوڑ کے آمدے نے پہنچ دیاں اللہ دی بارگاہ اندر رپورٹ پیش ہوندی ہے اللہ جی فلانا تواڈے بندے دی روح نو قبض کر کے لے کے آیا تے اللہ فرماندے نے میرا بڑا نیک
بندہ سی ایدا نام علیین دے اندر لکھ دیتا جائے نام لکھ دیتا علیین دا ادھروں جتنی دیر نو روح قبض ہو کے آسماناں تے جاندی ہے اتنی دیر نو جنازہ پڑھا کے تے قبر وچ دفن کر دیتا جاندا ہے ادھروں روح پئی جاندی سی تے ادھروں جناب جنازے دا اعلان پہ آوندا سی اللہ اکبر اللہ اے تے نیک بندے دا پروٹوکول نا حج جنازے دا اعلان بھی نہیں ہوندا تے اللہ دیاں ملاقاتاں مل جاندیاں نے حج جنازے دا اعلان بھی نہیں ہوندا تے دی روح نو جنت دا کفن پہ جاندا ہے حج جنازے دا اعلان بھی نہیں ہوندا اے دی روح نو جناب جنت دیاں خوشبو لگا دتیاں جاندیاں نے کائنات دے لوگو موت آوے تینج دی آوے مرنا ہووے تینج دا مرنا ہووے زمین تو لے کے ستاں آسماناں تک تیرے نام دے چرچے ہون لگ جان تیرے نام دیاں تمہاں پین لگ جان تیرے نام دے آوازیں لگن لگ جان تیرے نام دیاں گرداناں پڑیاں جان لگ جان تیرے نام دا چرچا ہووے ستاں آسماناں دے اندر آج کی دی روح نو قبض کیتا ہے آج اللہ دے فلانے نیک بندے دی روح نو قبض کیتا ہے دنیا والے تیرے نال بڑا پیار تے بڑی محبت کر دے ہون گے یاراں بیلیاں بھی تیرے نال بڑا پیار کیتا ہوئے گا ماں باپ بھی تیرے نال بڑی محبت کیتی ہوئے گی لیکن انہیں ٹر گئے انہیں روح جسم تو الگ ہو گئی ہے کوئی بندہ نہیں کہندا میں بھی یہ دے نال ہی جانا ہے میں نو بھی یہ دے نال ہی دفن کر دیو تیری بیوی روئے گی پرے نہیں آکھے گی میں بھی نال جانا چاہنی ہوں پتر تیرے رون گے پرے نہیں کہنے گے میں بھی نال جانا چاہنا وا میں ابے دے نال ہی قبر دے اندر جاواں گا نہ پتر کم آنائی نہ باپ کم آنائی نہ ماں کم آنیو نہ بھیڑاں کم آنیاں نہ بھرا کم آنے نیک اعمال تیرے کم آنے نے انہاں نیک اعمالاں دی وجہ تو تیرے چرچے ہونے نے انہاں نیک عملاں دی وجہ تو فرشتیاں دیاں زباناں تے تیرا نام آنا ہے اس نیک اعمال دی وجہ تو تیری جنت نو روح تیری روح نو جنت دا لباس پہنایا جائے گا تیری روح نو جنت دی خوشبو لگائی جائے گی تے میرے پیغمبر فرما دے نے ادھروں اللہ دے ہاں دی روح پہنچ دیئے تے ادھروں جدو جنازہ چکیا جاندہ ہے نا تے اللہ تعالیٰ والو انہوں خوشخبریاں مل گئیاں دیاں نے تے مردہ بول کے کہندا منو جلدی جلدی لے جاؤ قبرستان بال منو جلدی جلدی لے جاؤ قبرستان بال منو جلدی جلدی لے جاؤ قبرستان بال جتنی دیر قبرستان پہنچدا نہیں اتنی دیر بولدا رہندا ہے اور آقا فرماندے نے مردے دے بولن دیاں بازاں انسان تے جناں تو علاوہ اللہ ہر مخلوق نو سنا دیندا ہے ہر مخلوق دے بولن دی بات سن دیے نہیں سندا تے انسان نہیں سندا اور آقا فرماندے نے اگر انسان سن لے نا چنگا بندہ تے کہندا لے جاؤ لے جاؤ لے جاؤ مینوں قبر دی اندر تے مندا بندہ تے گندا بندہ بول دے کتھے لے کے جا رہے ہو ہائے ہائے نہ لے کے جایا جے میں نہیں جانا چاہتا قبرستان اندر میں نہیں ملنا چاہتا اللہ تعالیٰ دے نال میں نہیں ملاقات کرنا چاہتا اللہ رب العزت نال آقا فرما دے نے اگر انسان سن لین انسان اپنے مردیاں نو دفنانا ہی چھڑ دے جس قدر بری آواز اندر گناہگار بندہ کہندا میں نہیں جانا چاہتا قبرستان تک نیک بن جا نیک عمل کریا کر اے نیکاں دی قبر دا تذکرہ پیا ہوندا ہے اے نیکاں دیاں روحاں دا تذکرہ پیا ہوندا ہے اے نیک آدمی دے پروٹوکول دا تذکرہ پیا ہوندا ہے اور اللہ تعالیٰ فرماندے نے نام لکھ دیو اے دا علیین دے اندر اے دا نام اللہ دے نیک بندیاں دی لسٹ اندر لکھ دیتا گیا اور جلدی جلدی پہنچاؤ قبرستان بال قبرستان پہنچ گئے قبر دے اندر لٹا دیتا گیا تے میرے پیغمبر فرماندے نے جدو قبر اندر لیٹ جاندا ہے تے قبر دے اوتے مٹی پا دیتی جاندی ہے پھر جدو واپس مڑن لگ دے نے نا تے اللہ تعالیٰ مردے نو اے دے گھر دیاں دے قدماں دی آواز سناندا ہے اینو سنن اندر آندا ہے کوئی مینوں چھڈ کے جا رہا ہے پتہ لگدا ہے تیرے ماں تیری بڑی ماں تیرا باپ تیرے بھیڑاں تے تیرے بھائی تے رشتے دار تے یار بیلی جڑے کہندے سن تیرے تو بغیر زندگی کوئی نہیں اج او وی تینوں کلے اس کوٹھری دے اندر چھڈ کے پہ جاندے نے ایتھے ہن کام آنا ہے تے تیرے عملاں نے کام آنا ہے ایتھے ہن کام آنا ہے تے تیریاں نیکیاں نے کام آنا ہے ایتھے ہن کام آنا ہے تے تیرے نہ
فرمایا مال نے کم آنا ہے۔ آقا فرماندے نے جاندیاں جاندیاں انساناں دے جان دی آواز آندی ہے، قدماں دی آواز آندی ہے، اور انہاں قدماں دی آواز اللہ مردے نو سنا دیندا ہے۔ وقتاً اس وقت واسطے ویسے نہ مردہ سندا ہے، پاسے اللہ تعالیٰ نے ایک کنڈیشن رکھی ہے تاکہ بندے نو یقین ہو جائے ہن کوئی نہیں میرے مگر آن والا، ہن کوئی نہیں میرے پیچھے آن والا، ہن کوئی نہیں میرا ہاتھ بٹان والا، ہن کوئی نہیں مینوں ایتھوں بچان والا، ہن کوئی نہیں مینوں ایتھوں نکالن والا، ہن کوئی نہیں مینوں ایتھے سہولت فراہم کرنے والا، ہن کوئی نہیں ایتھے میرے لیے آسانیاں پیدا کرنے والا، ہن کوئی نہیں ایتھے میرے آرام دا خیال کرنے والا، ہن کوئی نہیں ایتھے میرے سکون دا خیال کرنے والا، ہن کوئی نہیں ایتھے میرے آنسو پوجن والا، ہن خوشی دا بھی کوئی ساتھی نہیں رہ گیا، ہن غمی دا بھی کوئی ساتھی نہیں رہ گیا۔ اللہ اکبر اللہ، اے مرحلہ مکیا تے اگلا مرحلہ آ گیا، اے جڑی اے دی روح علیین دے اندر نام لکھیا گیا۔ اللہ فرماندے نے روح دی واپس لٹا دیو قبر دے اندر، قبر دے اندر روح واپس آ گئی، بٹھا دیتا گیا، سوالاں دی باری آ گئی تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے دو فرشتے آندے نے، ایک دا نام منکر تے ایک دا نام نکیر۔ بعض علماء فرماندے نے جڑے نیک بندے دی قبر اندر دو فرشتے آندے نے، ایک دا نام مبشر ہے ایک دا نام رشید ہے۔ بعض فرماندے نے منکر نکیر دعا واسطے، بہرحال دو فرشتے آ گئے تے میرے پیغمبر فرماندے نے اسے قبر تے میرے نبی بیٹھے نے تے میرے نبی نے سارا بیان کیتا، مردے دی روح تو لے کے قبض ہون تو لے کے فرشتیاں دی آم تک، تے میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو اے جڑے دو فرشتیاں نے نا مردے دی قبر دے اندر انہاں دے جڑے دند نے نا ہو گائے دے سنگاں نالوں بھی بڑے زیادہ بڑے ہون گے، انہاں دیاں جڑیاں اکھاں نے نا جویں تانبے دیاں بڑیاں بڑیاں دیجکیاں ہوندیاں نے، تانبے دیاں دیجکیاں ورگیاں انہاں دیاں اکھاں ہون گیاں، اور فرمایا انہاں دی جڑی آواز ہے نا او بادل دے گرجن دی آواز نالوں بھی زیادہ تیز آواز ہوئے گی۔ اور نبی پاک فرماندے نے جدوں ایک قبر والا آ رہے ہون گے اپنے دنداں نال زمین نو کرید دے ہوئے آندے پے ہون گے، اتنا دہشتناک منظر ہے۔ کرول دے باسیا میں بھی ویکھنا ہے تے تم بھی ویکھنا ہے، میں بھی یہ نظارہ کرنا ہی کرنا ہے تے تم بھی یہ نظارہ کرنا ہی کرنا ہے، میں بھی موت دا پیالہ پینا ہی پینا ہے، تم بھی موت دا پیالہ پینا ہی پینا ہے، میں بھی قبری جانا ہی جانا ہے تے تم بھی قبری جانا ہی جانا ہے۔ کیوں نہ اج اپنی قبر نو سنوار لئیے، کیوں نہ اج اپنی قبر اندر لیٹا لا لئیے، کیوں نہ اج اپنی قبر اندر روشنی پھیلا لئیے، کیوں نہ اج اپنی قبر اندر آرام تے سکون دا بندوبست کر لئیے، کیوں نہ اج اپنی قبر اندر سہولیات دا بندوبست کر لئیے۔ اور میرے پیغمبر فرماندے نے اتنے خطرناک شکل والے فرشتے جدوں مومن بندے دے سامنے آندے نے، نہ مومن نو ڈر لگدا ہے تے نہ مومن نو گھبراہٹ ہوندی ہے، کوئی فرق نہیں پیندا، کوئی پریشانی نہیں ہوندی، کوئی گھبراہٹ نہیں ہوندی۔ محبوبہ ایڈے ایڈے بڑے فرشتے ویکھ کے بھی گھبراہٹاں کیویں نہ ہون؟ فرمایا اے امام دیاں طاقتاں نے، اے نیک اعمال دیاں طاقتاں نے، اے تیریاں نمازاں دیاں طاقتاں نے، اے تیریاں تہجداں دیاں طاقتاں نے، اے تیریاں روزیاں دیاں طاقتاں نے۔ اوتھے کوئی گھبراہٹ نہیں، کینوں نیک بندے نو، کینوں ایمان والے بندے نو، کینوں مسلمان بندے نو۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا، اٹھا کے بٹھا دیتا گیا، ادھروں فرشتے آ گئے۔ اے جدوں اٹھ کے پیندا ہے تے امام دی سب تو پہلی نشانی یاد آ جاندی ہے، امام دا سب تو پہلا رکن یاد آ جاندا ہے۔ اللہ اکبر، قبر دے اندر نظارہ انج بندا ہے جویں سورج غروب پہ آندا ہے۔ جلدی جلدی نہ لکھاں کھول دے، کہندا میری نماز عصر رہ گئی ہے، میں نماز عصر دی ادائیگی کرنا چاہنا وا، میں نماز عصر پڑھنا چاہنا وا، میں رب نو سجدہ کرنا چاہنا وا۔ کرول دے باسیا اے یو مومن جدی قبر وچ ٹھنڈ پے گئی، اے یو مومن جدی روح نو اللہ دے فرشتے جنت دا کفن پہ پہنا دے نے، اے یو مومن جدی روح نو جنت دیاں خوشبوواں پیاں لگ دیاں نے، جنوں نماز دی فکر ہے، جنوں
اللہ تے اگے سر جھکام دی فکر ہے جنوں رب اگے سجدہ کرن دی فکر ہے کتے میرا سجدہ قضا نہ ہو جائے کتے میرا سجدہ نہ رہ جائے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نبی پاک فرماندے نے فرشتے نو کہے گا ہن نمازاں دا ٹائم مک گیا ہن روزیاں دا ٹائم مک گیا ہن عبادتاں دا ٹائم مک گیا ہے ہن تے جناب سوالاں دے جواب دین دا ٹائم آ گیا ہے کیڑے سوال کرنا چاہندے ہو بڑے اطمینان نال بڑے سکون نال بڑے خوشی نال بڑی مسرت نال بیٹھا ہے اللہ اکبر اللہ تے فرشتے کہندے نے مر ربکا دسنا تیرا رب کون ہے اللہ اکبر تے کہندا ہے ربی اللہ اے او بندہ جنہیں نمازاں دے ذریعے اپنے اللہ دا نام اپنے دل تے لکھ لیا جنہیں سجدیاں دے ذریعے اپنا رب دا نام اپنے دل تے لکھ لیا جنہیں سجدیاں دے ذریعے اپنے رب دا نام اپنے سینے دیاں تختیاں تے لکھ لیا اے او جڑا 5 ویلے رکوع سجدے دے اندر آکھیا کردا سی سبحان ربی العظیم سبحان ربی الاعلی انہوں اپنے رب دی پہچان کیوں نہ ہوئے انہیں 5 ویلے اپنے رب دا نام لیندہ رہا ہے تے نبی پاک فرماتے نے پہلا سوال ہویا دوسرا سوال ہویا من نبیو کا دسنا تیرا نبی کون ہے تے کہندہ نبی محمد صلی اللہ علیہ وسلم تے ماں دینو کا دین کیا ہے دینی الاسلام تینہ سوالان دے جواب کلیئر ہوئے تے فرشتہ نو کہندہ ہے ایک گل دا میں نے جواب تے دینا چوتھا سوالوں لگ گئے ہاں جی کی کہنا چاہندے ہو اے جڑے تینہ سوالان دے جواب تے نوائے نے دسنا کی میں یاد کر کی آیا ہے تے بندہ کہندہ میں رب دا قرآن پڑھ دا رہا ماں میں نبی دا فرمان پڑھ دا رہا ماں تائیں آج میں نو سوالان دے جواب آئے نے تائیں آج اللہ نے قبر اندر سرخرو کیتا ہے تائیں اللہ تعالیٰ نے قبر اندر آرام مہیا کیتا ہے مفسرین کرام لکھ دینے سوالان دے جواب تو بعد احادیث دی روشنی دی اندر 10 انعامات دیندے نے جڑا اللہ تعالیٰ نیک بندے تے 10 انعامات کر دے کیڑے کیڑے 10 انعام نے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلے انعام دا ذکر میرے پیغمبر نے کیتا آقا علیہ السلام فرما دینے اللہ سب تو پہلا انعام مومن بندے تے کردا ہے اللہ دے دل نو اطمینان دے دیندا ہے اللہ دے دل نو سکون دے دیندا ہے اللہ دے دل نو آرام دے دیندا ہے ایڈے ایڈے بڑے فرشتے ویکھن تو بعد بھی دل اندر گھبراہٹاں نہیں ہوندیاں ایڈے ایڈے بڑے فرشتے ویکھن تو بعد بھی دل اندر ڈر نہیں پیدا ہوندا سب تو پہلا انعام تے دوسرا انعام نیک بندے دا قبر دی اندر میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ تعالی دا فرشتہ اعلان کر دے اللہ دے اس نیک بندے واسطے جنت چو بستر لے کے آمدا جائے جنت دے وچوں ایک بستر نکال لیا جاندا ہے لیا کے دی قبر دے نیچے بچھا دیتا جاندا ہے اینوں آکھیا جاندا ہے اج تو بعد جنت دے بستر تے آرام کرے گا قیامت تک تینوں ایتھے آرام کرنا پائے گا کائنات لوگوں جنت دا بستر ایویں نہیں آیا ایدے واسطے نمازاں لگیاں نے ایدے واسطے تسبیحاں لگیاں نے ایدے واسطے ذکر لگا ہے ایدے واسطے درود پڑھنا پیا ہے ایدے واسطے جڑیاں قیمتاں ادا کیتیاں نے نا او زبان چو درود پڑھن دیاں قیمتاں نے زبان چو رب دا ذکر کرن دیاں قیمتاں ادا کیتیاں گئیاں نے دوسرا انعام ہو گیا تے تیسرا انعام میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آسمان تے ایک فرشتہ منادی کر دے جنت دے وچوں دے لئی لباس لے کے آؤ نا جنت والا لباس اس بندے لئی لے کے آیا جاندا ہے تے قبر دے اندر اینو جنت دا لباس پہنا دیتا جاندا ہے اے دنیا دے لباس تے آنیاں جانیاں چیزاں دنیا دے لباس تے گندے ہون والے دنیا دے
لباس تے بسیدہ ہون والے دنیا دے لباس تے مک جان والے لیکن انہوں قبر دے اندر جڑا تیسرا انعام ہوندا ہے جنت دا لباس دے تن تے پہنا دتا جاندا ہے اللہ اکبر اللہ تے چوتھا انعام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماندے نے جنت دا دروازہ دی قبر وال کھول دتا جاندا ہے اے جی میں جنت دی کھڑکی نہیں ہوندی کھڑکی کھول دتی جاندی ہے دی قبر دی اندر جنت دیاں ہواواں دیاں نے دی قبر اندر جنت دیاں فضاواں دیاں نے دی قبر اندر جنت دیاں خوشبوواں دیاں نے دی قبر اندر جنت دا نظارہ ویکھدا ہے اپنی قبر وچوں اللہ اکبر تے پنجواں انعام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے نیک بندہ عام بندہ مومن بندہ عام بندہ نبیاں ولیاں دی گل نہیں پہ ہوندی عام نیک بندہ آقا فرماندے نے عام نیک بندے دی قبر نو 17 ہاتھ تک فراخ کر دیتا جاندا ہے 17 ہاتھ تک کھلا کر دیتا جاندا ہے ویکھنا 70 گز تک جناب قبر لمبی ہوے چاروں پاسوں تے اس قبر اندر جنت دا بستر بچھیا پیا ہوے اس قبر اندر جنت دیاں خوشبوواں پیاں دیاں ون اس قبر اندر جنت دا لباس تینوں ملیا ہوے کتنیاں جناب مزیداریاں کیسا لطف تے کیسا انداز تے آقا فرماندے نے جڑے نیک بندے نے نا ولی ہو گئے نبی ہو گئے انہاں دی قبر نو اللہ حد نکاح تک وسیع فرما دیندا ہے اللہ اکبر اللہ تے چھواں انعام جیڑا ہے تے کیتا جاندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے نیک بندے دی قبر نو اللہ روشنیاں نال بھر چھڈدا ہے اللہ نیک بندے دی قبر نو نور نال منور کر چھڈدا ہے اللہ نیک بندے دی قبر اندر لائٹاں لگا دیندا ہے اللہ نیک بندے دی قبر اندر روشنیاں کر دیندا ہے قبر اندر روشنیاں چاہنے تے نماز نہ چھڑیا کر قبر اندر بلب چاہنے تے نماز نہ چھوڑیا کر قبر اندر بستر چاہنے تے نماز نہ چھوڑیا کر قبر اندر جنت دا لباس چاہنے تے نماز نہ چھوڑیا کر قبر اندر جنت دی کھڑکی چاہنے تے نماز نہ چھوڑیا کر پھر میرے پیغمبر فرماندے نے ستواں انعام جڑا تے کیتا جاندا ہے نا ایک خوبصورت بندہ سورج دی چمک دے جناب روشنی چہرے ورگا بندہ سفید لباس اندر دے کول آندا ہے تے بندہ کینو کہندا ہے تینوں بشارتاں ہن خوشی دیاں تے مسرت دیاں آج تو بعد تیرے لئی قیامت تک خوشیاں ہی خوشیاں آج تو بعد قیامت تک تیرے لئی مسرتاں ہی مسرتاں آج تو بعد قیامت تک تیرے لئی آرام بھی آرام آج تو بعد قیامت تک تیرے لئی سکون ہی سکون تے نبی پاک فرماندے نے بندہ انہوں ویکھ کے کہندا تو ہے کون ہے تے او کہندا میں تیرا نیک نام اعمال ہاں میں تیریاں نمازاں ہاں میں تیرے روزیاں دی شکل رب نے بنائیے میں تیرے حج تے زکاتاں تے عمرے تے صدقے تے خیراتاں نیک اعمال میں ماں تیرے آج میں بھی تیرے نال تینوں خوشخبریاں پیا دینا آیا اٹھواں انعام جڑا کیتا جاندا ہے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے قبر دے ایک جانب تے دے وال کھڑکی کھولی جاندی ہے تے بندہ ویکھدا تے بندہ تھوڑا جا گھبرا جاندا ہے فرشتہ کہندا ہے او جہنم دی اگ ایک دوسرے نو آپس وچ کھا رہی ہوندی ہے تے بندہ کہندا ہے اے کی ہے فرشتہ کہندا ہے جہنم دا عذاب ہے جس عذاب تو اللہ نے تینوں بچا لیا ہے جس عذاب تو اج رب نے تینوں چھٹکارا دے چھڈیا ہے جس جہنم دی اگ تو اج تینوں آزادیاں مل گئیاں نے اللہ دی قسم اے کامیابی ہے بندے دی قبر جنت دا باغ بن جائے اے نمازاں نال بنے گی اے روزیاں نال بنے گی اے زکاتاں نال بنے گی رب دے ڈر تو سبحان نال جنت ملدی ہے ایڈے سوکھے نہیں جنت لینی جو مرضی کر دے رہو منو نہ منو نبی دی گل تے جنت اگے پئیے نہیں ہویا کردا اللہ اکبر اللہ دسواں جڑا انعام اللہ تعالی نے دتے کیتا ہے نا میرے پیغمبر فرماندے نے فرشتہ نو کہندا ہے اج سو جا پہلی رات دی دلہن دی طرح جنوں دے خامن تو علاوہ صبح کوئی نہیں جگاندا ہن تینوں بھی قیامت تک دی نیند سلا دتا جاندا ہے تے قیامت والے دن تینوں اللہ جگائے گا تیرا محبوب جدے نال
محبت کردا رہیاں ہے جدے اگے سجدے کردا رہیاں ہے قیامت دے دن تینوں اللہ جگائے گا تیری قبر وچوں اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیرو برشم جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تے نکاح کرنا ہاں اوے بندیا تو اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبراں دی اس کالی رات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے لا کے غدار تیرا تیرے یار چلے نی مٹی دیاں بکاں تیرے اتے پا کے چلے نی مٹی دیاں بکاں تیرے اتے پا کے چلے نی تیری یہ اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبراں دی اس کالی رات نو پہچان لے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑے بندے رب دے نیک اس دنیا تو گئے نے اپنی قبر دی فکر کر لے اپنی آخرت دی فکر کر لے آج اپنی قبر نو جنت دا باغ بنا کے ٹر جا آج جی زین بنا لے میں اپنی قبر نو جنت دا باغ بنانا ہے کنی دیر ہو گئی رب دے گیا صبح آیا ہویا کنی دیر ہو گئی رب نو منایا ہویا کدی رب کدی قبر دیاں لیٹاں دا بھی فکر کیتے ہی کہ کوئی نہ میرے پیغمبر علیہ السلام فرما دینے آقا فرما دینے پرانے دور اندر ایک بندہ سی موت دا ویلا قریب آ گیا ہے تے رب تو ڈر لگ پیا ہے موت دا ویلا قریب آ گیا ہے تے اللہ دا ڈر اس بندے دے دل وچ آ گیا ہے اللہ دا ڈر تے پاویں 80 سالاں تو بعد آوے بس مرن تو پہلے پہلے رب دا ڈر دل وچ آ جائے پاویں جوانی اندر آوے پاویں بڑھاپے دے اندر آوے مرن تو پہلے پہلے جس بندے دے دل اندر رب دا ڈر پیدا ہو گیا اللہ دی قسم اس بندے نے اپنی قبر نو جنت دا باغ بنا لیا کتنا عرصہ ہو گیا رب تو دور بیٹھیاں ہن تے 50-60 سالاں تو زندگی بھی تے ٹپ گئی ہے ہجے بھی تو رب دے در تے نہیں آندا تے کدوں آئے گا ہجے بھی رب نو نہیں مناندا تے کدوں منائے گا میرے پیغمبر فرماندے نے موت دا ویلا قریب آ گیا بوڑھا ہو گیا تے ہن پتہ لگ گیا ہن موت آنی ہے تے اپنے بیٹیاں نو اکٹھیاں کر لیا بیٹیاں نو اکٹھیاں کر کے کہندا میں تواڈے نال ایک گل کرنا چاہنا وا کی کہنا چاہندے ہو میں کیسا باپ ہاں باپ دے ناتے میں تواڈے نال کیسا برتاؤ کیتا انہاں آکھیا ابا جی ساری زندگی بڑا چنگا کیتا پترو ہن میں تواڈے نال ایک وعدہ لینا چاہنا وا ابا جی کی کہنا چاہندے ہو میں جدوں ٹر جاواں نا جدوں میری روح قبض ہو جائے تے میرے جسم نو پکڑ لیا جے میرے جسم نو جلا لیا جے جلا کے میرے جسم دی راکھ بنا لیا جے تے میرے جسم دی راکھ نو سمندراں تے ہواواں تے فضاواں دے اندر اڑا دیا جے میرے نال وعدہ کر دیو بچیاں دے نال وعدہ کروا لیا تے اللہ دا حکم آ گیا موت آ گئی بچیاں نے باپ دی وصیت دے مطابق باپ نال عمل کیتا خالق کائنات نے جسم دے سارے پردیاں اکٹھیاں کیتا اللہ نے اپنے سامنے کھڑا کر لیا ہے تے جناب گردن نیوی کر کے اللہ دے کے کھڑا ہے اللہ فرماتے نے جدا عمل کیوں کیتا کہندا اللہ میں ڈر گیا سا اللہ میرے دل وچ تیرا ڈر آ گیا ساری زندگی تے میں تیرے تو دور رہیا ساری زندگی تے میں تیرے نیڑے نہ آیا تے ہن جدوں مینوں تیری ملاقات دا یقین ہو گیا تے میں سوچیا کیڑا منہ لے کے اللہ دی بارگاہ دے اندر جاواں گا ہے کوئی زندگی دی انج دی رات
جس رات اندر مینوں خیال آیا ہووے جی اج مینوں موت آوے تے کیڑا عمل ہے جڑا میں رب دے کول لے کے جاواں گا ہے کو زندگی دا انج دا لمحہ ہے کو زندگی دی انج دی نماز جس نماز اندر ہی مینوں خیال آیا ہووے اس نماز تو بعد بھی میری موت آ گئی تے دس نا میں رب کولو کیڑے نام اعمال لے کے جاواں گا قیامت دے دن تے کہہ دیتا جائے گا اقرا کتابک کفا بنفسک اليوم کفا بنفسک اليوم علیک حسیبا اللہ میں تیرے عذاب تو ڈر گیا اللہ میں تیرے جلال تو ڈر گیا اللہ میں تیرے عذاب تو ڈر گیا تے اللہ فرماتے نے جا ڈر گیا ہے اسی اس ڈر تو تینوں نجات دے چھڑیے اس ڈر دی وجہ تو جا تینوں معاف کر چھڑیے اس ڈر دی وجہ تو جا تیرے گناہاں نوں معاف کر چھڑیے کائنات دے لوگو رب دا ڈر کسے ویلے بھی آوے بندے دے دل وچ آنا چاہیدا ہے اے تے او بندے نے جنہاں نوں رب مرن تو بعد معاف پیا کر دے انج دے بھی نیک بندے اللہ دی دنیا دے اندر آئے نے جنہاں نوں مرن تو پہلے ہی رب نے جنت دا نظارہ کروا چھڑیا جنہاں نوں مرن تو پہلے ہی اللہ نے جنت دا ٹھکانہ بخا چھڑیا جنہاں نوں مرن تو پہلے ہی اللہ نے جنت دا جناب محل بخا چھڑیا آ کون اے فرعون دی بیوی آسیہ سیدہ آسیہ سلام اللہ علیہا پتہ لگا فرعون نو میری بیوی نے ایمان موسیٰ تے لے کے آئیے کہنے لگا کار دیو کہ تے موسیٰ تے ایمان پہ لے آنیے ہون میں ایمان لے آئیاں ہون واپس آمدہ تے توکی کو نہیں بندہ میں بڑا مارا گا بڑا ظلم کراں گا میں تینو عبرت بنا چھٹا گا ہون جو کرنا ہے کر لے ہون کسے شاید فکر نہیں ہون تے کلمہ پڑھ لیا ہون تے رب نال ملاقاتاں دا دل کر دائے اللہ اکبر اللہ آخری ٹائم آ گیا وقت آ گیا ماں آسیہ سلام اللہ علیہا نو ایک تپ دے سرات تے لٹا کے تے میخاں ٹھوک دیتیاں ہتھاں دی اندر ادھروں میخاں پیاں ٹھوک دیاں نے تکلیف دا کتنا عالم ہوئے گا کہ ہتھاں دے وچ میخاں پیاں ٹھوکیاں جاندیاں نے تے چہرے تے مسکراہٹاں آ گئیاں پوچھن والا پوچھ دے لگ دے دماغی توازن نہیں رہا ہن اس حال اندر اس درد اندر بھی کیڑا بندہ مسکرا رہا ہوندا ہے نہیں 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 رب نے قرآن اندر ماں آسیہ دے مسکران دی وجہ بیان فرمائی فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي بیتن فی الجنہ اندک بیتن فی الجنہ اندک بیتن فی الجنہ اللہ دردہ تے بڑیاں نے تکلیفاں تے بڑیاں نے ازمیشاں تے بڑیاں نے آج کتے جنت دا محل جنت راوے تے تکلیفاں دور ہوڑ اللہ نے مرن تو پہلا ہی جنت دا محل بخا چھڑیا اللہ نے مرن تو پہلا ہی جنت دا نظارہ کرا چھڑیا کدی تو رب ڈالے جدی وفا کرے جی میں دی وفا ماں آسیہ سلام اللہ علیہا نے کیتی ہے رب دنیا تے بھی تینوں تیریاں جنتاں بخا دے وے میں پڑھیا ہی نہیں رب دا میں رب دے لاگے ہو کے بیکھی ہی کوئی نہیں میں اللہ نال کدے کال ملائی کوئی نہیں میں اللہ نال کدے گل کیتی کوئی نہیں اللہ دی قسم رب دی تنہائی ہوے مصلی تے کلا بیٹھا ہوے تے رب نال کدے گل دے کر کے ویکھی وہ کدی واپس نہیں موڑیا کردا وہ کدی دھتکاریا نہیں کردا وہ پچھلیاں یاد نہیں کروایا کردا وہ پچھلے تانے نہیں ماریا کردا وہ تے کہندا ہے آ جا رات دے
جڑے مردی پیر اندر آ جا زندگی سے جڑے مردی پیر اندر آ جا بڑھائیں تاں بھی آ جا جوانیں تاں بھی آ جا بچائیں تاں بھی آ جا جس عمر وچ تیرا دل کر دے تو اس عمر ہی آ جا میں تینوں واپس نہیں موڑیا کردا اللہ اکبر اللہ آ جا مانگ لے جو کچھ چاہنا ہے آ جا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بھوک غیران دے کیوں جانا ہے پڑھ لا الہ الا اللہ تے میں تیرا خالق تے مالک تے معبود تے مشکل کشا میں پہ آوازہ لکھانا وا کاش تو رب دیاں آوازہ تے کدی کان لائے ہوندے کی فرما دے نے اللہ تعالیٰ وہ خالی آوے جھولی بھر دے ماں خالی آوے جھولی بھر دے ماں تینو مال اولاد تے زر دے ماں تیری ہر مشکل حل کر دے ماں پڑھ لا الہ الا اللہ اور پھر کی فرمایا اوے میرے ملن نو لگدا کرایا نہیں میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پڑھ لا الہ الا اللہ اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون